علی ورگا زمانے تھے کوئی پیر بکھا میں نو علی ورگا زمانے تھے کوئی پیر بکھا علی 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 ورگا زمانے تھے کوئی پیر بکھا میں نو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر بکھانو علی ورگا زمانے تھے کوئی پیر بکھانو اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے مولانا علی دی اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی علی ورگا زمانے تھے کوئی پیر بھی مولا کا نام دے نام دے آخری بری بازوں کو بلند کر کے مولا کا نام شیر اللہ ذکر شیر طرح کرنا ہے علی ورگا زمانے تھے کوئی پیر بھی تھا میں نو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر بکھا میں نو علی